ترک نہ کیتا کر سرکار باگر فرماندے نے او بندہ کربلا آندا ہے جیندے آون تے میرا بابا زین العابدین آون تے مہر لاوے او بندہ کربلا آندا ہے حسین عزتاں دا مالک ہے زہرا دا بچڑا فرمائندے اگر مریض ہے میں حسین کنے ٹر کے آ ایک دفعہ مانگتے صحیح میں کریم عطا نہ کرا وا تو حسین نہ آکھے اور تیری اولاد نہ ہوئے میں حسین کنے ٹور کے آ دیکھ میں عطا نہ کرا وا تاکہ میں زہرا دا بچڑا نہیں معصوم فرمند نے حسین دی زیارت ایویں ہے کہ جدن جی میں حسین دی زری نو مس ہوندا ہے نا ایویں سمجھ ماں دے شکا وچ ہون باہر آئے صاحب کتاب لکھدا ہے جنن تو کربلا حد ترخص دے قریب پہنچدا ہے نا اون ولے زہرا دا بچڑا غازی نو حکم دیندا غازی ونج میری اما زہرا دا منن والا زوار پیوندا ہوندا استقبال کر اللہ اکبر کائنات دی قیمت دے جملے کجا میں کجا میری اہمیت کجا میری اوقات کجا ام البنین دا بچڑا کجا غازی صاحب کتاب دے حد ترخو سے کربلا دے قریب حسین دا سونا بھیرا آ کھڑ دے ایک ہاتھ سینے تے رکھ کے دوجا سر تے رکھ کے آدھے میرا بھیرا حسین دا زوار میں خوش آمدید آدھتے اللہ اکبر ملا فرمانے جدڑ کوئی پریشانی ہوئی کربلا ٹر پیا کر کائنات جتنیاں پریشانیاں تے مشکلاں علی تے اولاد علی دے گھرانے تے آئیں کہیں دے دیں زندگی اچ کم از کم ایک دفعہ ضرور حسین دی زیارت کیتی کر رسول فرمندن 70,000 مقبولہ حج دا ثواب ہے حسین دی زیارت دا جی میں اسا آخرت دے وچ علی دا ساتھ چاہنے حسین دا ساتھ چاہنے وقت موت حسین دی شفاعت چاہنے معصوم فرمندن دنیا چ وی میں حسین دا ساتھ رکھیا کر حسین دا ساتھ دیون واسطے خدا دی چاہت نو حاصل کرن واسطے حسین دی زیارت ضرور کیتی کر زیارت عاشورہ کم از کم ضرور پڑھی کر یہ چاہت ہی جنو حاصل کرن واسطے ٹریاں علی دیاں دھیاں چھوڑا نے مدینہ پہنچن کربلا رواوڑا کو مجلس منامن مقصود نہیں ہے اکھاں دا غسل ہو ونجے تواڈی ساڈی عبادت تے شفاعت دا ذریعہ ہے میری مخدومہ سین فرمائندی ہے اگر کوئی روے رواوے یا رومن دی شکل چ بناوے میں زہرا ہوں دی جنت دی ضامنہ اجرکم اللہ معصوم فرمندن جڑا مجلس ہوندی ہے نا اون ولے تیڈا رات روون والا چوتھا امام مجلس دے درمیان چا بہندا ہے جڑے خاموش تھے بیٹھے ہوندے نا انہاں دے موڈیاں تے ہاتھ رکھ کے آتے ہوویں آ کربلا دیکھیں آج زینب دی چادر کیویں لتھی ہے اب میں پوچھا تو کیویں چپ کر کے بیٹھا ہے رات روون والا چوتھا امام فرماندا ہے ہوویں آ کربلا ہووے آئی کئے ٹجری تو دیکھے آ اصغر دا گلا کیویں تیر نال جدا ہویا ہے میں پوچھا تو کیویں بہانا ہے خاموش رومن والے جی میں اجڑیاں علی دیاں دھیاں انشاءاللہ کوئی نہ اجڑے ہاں میرا دل چاہتا ہے آج رسول دی دھی دی غربت بیان کراں میری او مخدومہ سین نہلت الجسم بہو کمزور ہو گئی آئی میری سین دا جسم اٹھی کھڑی ہووے آ بہوے ہاں تو کھڑا ہون محال ہو ویندا سی بہوے ہاں تو اٹھی بنا اوکھا ہو ویندا ہے دروازے بہت سارے ہیں مسجد نبوی دے دروازے جو جڑا میری مخدومہ سین ٹر رہا نا مسجد نبوی دا دروازہ تے میری مخدومہ دے گھر دا دروازہ ایکو آئی جڑا او تو ٹر رہا نا تے ٹردیاں مسجد نبوی دے دیواراں دے سہارے گھن اسا دے سہارے گھندیاں متھے تے موت دی پٹی بدھی ہوئی ٹردے بابے دے ممبر دے سامنے آ باوے ہا حیرت دی انگلی منہ وچ پا کے دی بابا ایو ممبر نہ ہی جدن میں آندی ہم تو کھڑا ہو ویندا ہوویں آدی بابا آجا دا تیری قبر دی مٹی خشک نہیں بابا میرے رخسار زخمی ہو گئے نا بابا میں تماچے ودی کھندیاں بابا میں ناد نظارات مسئلے بھول گئی ہیں اجرکم اللہ اجرکم اللہ رومن والے ہو
روایات دے مطابق 75 دن یا بعض روایت دے مطابق 95 دن زندہ رہی ہے میری معظمہ. میں تو پوچھو سیدزادہ اے دسا 75 دن یا 95 دن جو زندہ رہی ہے حالت کیڑی آئے اس سے بابے دے ممبر دے سامنے جنا میری مخدومہ سین اپنے حسنین شریفین کریمین دے نال ٹوری ہے نا بی بی حمید چانڈیا اللہ کروڑ کروڑ جنت نصیب فرماوس. ایک جملہ پڑھ دے ہوندے انہوں نے ثواب واسطے جملہ پڑھنا چاہنا. اور فرمائندے جب مجلس پڑھے نہ آنا تو مجمع چ کسے بندے نو کھڑا کر کے آدے ہیں کاغذ دا ٹکڑا گھن کے ٹکڑے کر کے ممبر تے سٹنا و تاکہ انہاں نو چون کٹھا کر او کٹھا کر گے نے کٹھا کر کے آدے تلی تے رکھ جڑے تلی تے رکھ کھڑیا وا سوال کریں دے حمید چانڈیا آدے دسا تے صحیح ٹائم کتنا لگا ہے آدھے لازہ لگا ہے. اس لئے حمید چانڈیا منہ پٹ کے آدھے اس سے لازہ دے وچ زہرا دے سر دیوال سفید ہو. اجرکم اللہ اجرکم اللہ. مولا توڑی اس عبادت نو گری نو اپنی عبادت شمار فرماوے. فرماندے نے اس لازہ دے وچ رسول دی دھی دی کمر جھک گئی آئی پسلیاں سین دیاں زخمیاں ہیں. نبی دا آخری وہلا زہرا دا سر نبی دی چھولی اچے دروازے تے دکل باب ہویا آلے نبی دروازہ کھولو اسا نبی نو ملنا ہے. بی بی آدھی آمن والا واپس والوانج میرا بابا بیمار ہے نہ مل سکتا. بی بی واپس آئیے ود دروازے تے دستک آئیے آلے نبی دروازہ کھولو اسا نبی نو ملنا ہے. بی بی آدھی آمن والا واپس والوانج میرا بابا بیمار ہے نہ مل سکتا. رومنا لیو جلے بی بی ٹر دیاں نبی دے سراندو پہنچیے نا تریجی واری جدہ دستک آئیے گرم آنسو چہرہ نبوت تے آئیں نبی دی آنکھ کھلیے رو کے فرمائندن زہرا میں نبی بھی جیندہ ہوا تیری آنکھیں چوں آنسو. بی بی آدھیے بابا دروازے تے آئے ہوئے صحابی منادن زہرا نبی نو آکھو اسی اجازت منگ دے ہیں اندر داخل ہونا ہے. نبی دی آنکھاں نہ سامن دے بدلن وس پئین رو کے ادن زہرا تیرے دروازے دی عظمت جبرائیل عزرائیل ملائکہ آ کے اجازت منگ دین او کل ایو دروازہ ہونا ہے جن آگ لگ وجنی ہے او جانی بجھا والا کوئی نہیں ہونا تیرا محسن مارا وجنا ہے تیریاں پسلیاں ترٹ وجنی ہے تو ضعیفہ. اجرکم اللہ. رومن والے نبی دے ٹر ونجن تو بعد بس آخری جملہ وین واسطے نبی دے ٹر ونجن تو بعد زہرا دے آخری ویلے دی کیفیت کیا ہے. بی بی کھانا تیار پہ کریں حسن نو کنگیاں ملدیاں پئیں حسین نو غسل پیا ملتا ہے. میری معظمہ سین ترائے کماں چ مصروف ہے. کائنات دا بہادر علی جس لے گھر داخل ہویا ہے نا دے دے تے کیا دے دے زہرا گھر دے سارے کماں چ مصروف ہے. جیڑا جو بہادر علی ہے نا رو پیے رو کے دے زہرا کیڑی قیامت نہیں آ گئے آج سارے کام کٹھے کرنے پے گئے. اس لئے میری مخدومہ رو کے دی یا علی تو وارث امامت ہو رات بابے نے آگے میں کو خواب جنس ہے زہرا تو لحظے دی مہمان ہے. یا علی میں ڈر دی اس وانگو ہاں اللہ جانے میرے ٹور ونجڑ تو بعد زینب دی چادر دا کیا ہونا ہے حسین نو تاس بہوں لگ دیئے. اجرکم اللہ. میں دے دیا یتیمہ دی زندگی کی میں گزرنی ہے. رو دے ہوئے علی گھر تو باہر چلے گئے. بی بی آواز دیتی ہے حسن بچڑا ماں دے قریب آ. حسن قریب آیا ود فرمایا کربلا دا غریب حسین ماں دے قریب آ. دوئے شہزادے قریب آئے. بی بی آدھے ونجو نانے دی مزار تے دعا منگو آکھو نانا ساڑے ماں بیمار ہے دعا فرماؤ اللہ شفا عطا فرماؤ. رومن والے ٹرن دوئے شہزادے نانے دی مزار والے پاسے. بی بی فرمایا فضا میرے قریب آ. جی آقا زادی. بی بی فرمائی فضا میں مسلح عبادت تے پئی ویندیاں جنہ تک تسبیح دی آواز آوے نہ سمجھے میں زہرا زندہ. جنہ تسبیح دی آواز مک ونجے سمجھے میں زہرا دنیا دے دکھاں تو آزاد ہو گئیاں. جنہ مرحومین واسطے سال ثواب واسطے مجلس ہوئی مالک انہوں نے مرحومین نو کروڑ کروڑ جنت نصیب فرماوے. رومن والے پہنچن دوئے شہزادے نانے دی مزار تے استغاثہ التجائے دست دعا بلند کیتا نے. حقل مار گیا دن اٹھ جاگ نانا ویک در نواز سے ٹر رہا
آئے آئے عادل جاگ نانا دعا منگنا ہے ساری ماں مر کے بستر تے موجود ہے دعا فرماویں اللہ شفا عطا فرماویں رومن والے تاریخ لکھ دیے دوئیں شہزادے دیاں دعاواں دے الفاظ نہ مکیان یا نبی دی قبر شک ہوئی ہے دوئیں بازو بلند دوئیں نازل واپس وال ونجو تواڈی ماں دنیا تو ٹر گئی ہے یتیم ہو گئے ہو رومن والے دوئیں شہزادے ایویں واپس آئن جویں جھگلو پانی آندا ہے دوڑ دیا دروازہ عصمت تے پہنچن دکل باب کی تارے اگل مار کے آدن اما فضا دروازہ کھول سان ماں ملاویں